سات آسمان تو رسول عربی صلی اللہ علیہ وسلم دا جدو گزر ہویا، ہر آسمان تے کسی نہ کسی نبی نال ملاقات ہوئی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ میں دیکھیا کہ حضرت آدم علیہ السلام تشریف فرمانے اور آپ اپنے دائیں طرف دیکھ کے ہنس دینے اور بائیں طرف دیکھ کے رون دینے۔ سید العالمین صلی اللہ علیہ وسلم نے فرمایا بابا جان تسی ہنس دے کیوں ہو تے رون دے کیوں ہو؟ عرض کی تھی سونیا کہ میرے دائیں طرف میری اولاد دی جو روحاں نے کہ جڑیاں نیک نے، صالحین نے، متقین نے، پرہیزگار نے، انہاں ول ویکھنا تے خوش ہونا، کیونکہ نیک اولاد ہوے تے باپ نو خوشی ہوندی ہے۔ میں جدو اپنی بائیں جانب دیکھنا تو اپنی اولاد دی جو گناہگار سیاہکار نظر آندے نے، انہاں ول ویکھ کے مینوں دکھ تے تکلیف ہوندی ہے تے میں رونا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا بابا آدم علیہ السلام آ جڑی تہاڈی اولاد وچوں نیک تے روحاں نے نا، انہاں نو تسی رکھ لو۔ جڑے مندے تے گندے تے گناہگار نے اے سارے منو دے دیو، میں چلیاں بخشوا کے لے کے آواں گا، بخشوا کے لے کے آواں گا۔ تو نبی کریم علیہ السلام سات آسمان تو گزر گئے۔ قرآن مجید کہ اللہ کریم نے ارشاد فرمایا عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی، سات آسمان تو اوپر جا کے تے 500 سال دا سفر کریے، اگے ایک مقام آندا ہے جدا نام ہے سدرۃ المنتہی۔ اللہ نے فرمایا قرآن مجید وچ کہ او دے قریب ہی جنت ہے، عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم جدوں جنت دا ملاحظہ کیتا، دوزخ دا ملاحظہ کیتا، نبی کریم علیہ السلام فرماتے ہیں کہ اگے ایک مقام آیا سدرۃ المنتہی۔ سدرہ پیری دا ایک درخت جدیاں جڑاں تے زمین وچ نے، یا اس طرح کہہ لو سدرات نے، مگر او دیاں شاخاں عرش الہی تک پھیلیاں نے، بہت بڑے بڑے دے پتے نے۔ بیری دا درخت اس طرح کہہ لو کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور قرآن نے دسیا کہ انتہائے بارڈر لائن ساری کائنات دی اتنے انتہا ہو جاتی ہے، یعنی جڑے سدرۃ المنتہی تو نیچے فرشتے رہندے نے، مخلوقات رہندیاں نے، انہاں دی بھی انتہا ہے، اور جڑے سدرہ تو اوپر مخلوقات رہندے نے انہاں دی بھی انتہا ہے۔ والے کدے نیچے نہیں آئے تھے، نیچے والے کدے اوپر نہیں گئے، یہ بارڈر لائن ہے، انتہا ہے سدرۃ المنتہی۔ گرامی قدر حضرات، اللہ کریم نے قرآن مجید کے ارشاد فرمایا وَمَا مِنَّا لَهُ إِلَّا مَقَامٌ مَعْلُومٌ۔ اللہ فرمایا کہ ہر فرشتہ ہر چیز اپنے مقام معلوم تے وے، او دی حد پار نہیں کر سکتی۔ سدرۃ المنتہی ہر ایک دی حد ہے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم جدو ایتھے پہنچے تو جبریل امین علیہ السلام اتھے آ کے رک گئے کہ یہ ناز آگ دے نینا والیا اگر میں ایک قدم بھی ہور اٹھایا میں تجلی دے نال سڑ جاواں گا، یہ میری انتہا ہے، یہ میری حد ہے، میں اس تو اگے نہیں جا سکتا۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم رک کے فرمایا جبریل مینوں نال لے کے آئے ہیں، جگا کے لے کے آئے ہیں اور راہ وچ چھوڑ رہے ہیں۔ عرض کی یا رسول اللہ میری حد ہے، میں اس تو اگے جا سکتا ہی نہیں، اگر ٹر جاواں تے سڑ جاواں۔ بعض عارف اللہ لوگ ارشاد فرماتے ہیں کاش اس ویلے کدے حضرت صدیق اکبر ہوندے ہوتے، او ہجرت دی راہ دا میرے نبی دا یار جڑے کافراں دے وچوں نبی نو بچا کے لے گئے۔ آپ فرماتے ہیں کدے میں ہوندا نا اوتھے تے میں جبریل نو کہنا سی عاشق تے تو بھی نبی دا بڑا ہے، پر نبی نو کہہ رہے ہیں کہ سونیا میں تیرے نال گیا تے سڑ جاواں گا۔ فرمایا کدے میں ہوندا تے میں کہنا سی سونیا نال لے جا، پاویں ساڑ کے لے جا، نال لے جا، پاویں ساڑ کے لے جا۔ اور بعض عرفاء فرماتے نے، بعض صوفیاء نے ارشاد فرمایا کہ جبریل کل اسی اس ویلے ہوندے تے اسا کہنا سی جبریل تو کہہ رہے ہیں سونیا تیرے نال گیا تے سڑ جاواں گا، تے سچی دس جیڑا محمد دے نال لگ جائے کدے سڑیا ہے؟ آپ فرماتے ہیں کون ہے والی نے فرمایا جبریل ہے، جب مینوں کہنا میں نہیں جا سکدا، یاد کریو ویلا جدو میرے دادے ابراہیم نو نمرود نے اگ وچ سٹیا، حضرت ابراہیم ہوا چڑ کے جڑ ویلے اگ وال جا رہے تو ہوا چ میرے دادے ابراہیم نو ملیا سی تے آکھیا سی ابراہیم اللہ نو کوئی پیغام دینا ہی دے لے، میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا۔ عرض کیتی کملی والے اج ایتھے میری حد مک گئی۔ فرمایا لے جبریل میں اپنے دادی ابراہیم دا بدلہ لین لگا، کوئی پیغام دینا ہی دے لے،
اتھے چلیا جتھے تو نہیں جا سکتا آپ ایک موتے چلے ہیں جتے تو نہیں جا سکتا جبریل ہاتھ جوڑے تے عرض کی تھی کملی والے جدو میں تواڈے دادی ابراہیم نو آکھیا سی نا کوئی پیغام دینا تے دے لو انہاں کوئی پیغام نہیں سے دیتا انہاں بس فرمایا سی اما الیک فلا جا جا منو تیرے نال گل ہی واسطہ ہی کوئی نہیں حاجت ہی کوئی نہیں پر کملی والے میں ایک حاجت میں ایک اللہ دی بارگاہ چ عرض کرنی ہے حضور نے فرمایا جی جبریل عرض کی تھی یا رسول اللہ 1,24,000 کم و بیش انبیاء کل میں وحی لے کے گیا ہر نبی کو اللہ دا پیغام لے کے گیا از آدم تا تواڈی ذات کملی والے میں سارے نبیوں دی ڈیوٹی دیتی ہے آج جدو اللہ نال گلاں ہون تے ایک گل وچ میری بھی کرے آجے حضور فرمایا گل کی کرنی عرض کی تھی سونیا اللہ دی بارگاہ چ عرض کرے آجے کہ جبریل کے اندر ربا جی میری ساریاں ڈیوٹیاں تے عبادت تک دا کو مول دینا ہی نا جدو قیامت نو مصطفیٰ دے غلام پل سے رات تو گزرن تے یار دے غلامہ دے پیران تھلے پر بچھان دی اجازت عطا کر دے آئی میری عبادتاں تے ڈیوٹیاں دا مول کہ حضور دے غلامہ دے قدمہ تھلے میں نو پر بچھامہ دی اجازت مل جائے اسی نصیبہ تے ناز نہ کریے بولے ہی نہیں سبحان اللہ اسی کیوں نہ نصیبہ تے ناز کریے جبریل تے مصطفیٰ دے غلامہ دے قدمہ دے نیچے پر بچھامہ دی اجازت مانگے تے حضرت موسیٰ علیہ السلام ورگے جلیل القدر نبی بھی اکھن اللہم اجعلنی من امت محمد منو محمد امتی بنا دے تے اساں تے دعا بھی نہیں کی تھی تے کملی والے پھر بھی اپنا غلام ہی بنایا ان کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو گزرن لگے نا تے جبریل نے آواز دے کے عرض کی تھی یا رسول اللہ فرمایا جی جبریل اے تسی کلیاں لگے جاؤ گے گھر جا کے سبحان اللہ ضرور بولے ہو گوٹے نیچے کرو تے ہاتھ اونچے کرو تے اونچا بولو سبحان اللہ ایک کلیاں لگے جاؤ گے لگا جاؤں گا ایک قدم اٹھایا تے جبریل دوبارہ آواز دیتی یا رسول اللہ فرمایا جی جبریل ایک کلیاں لگے جاؤ گے حضور پھر مڑ کے فرمایا جی جبریل میں چلا جاؤں گا ایک ہی قدم اٹھایا تھے جبریل تیسری آواز دیتی یا رسول اللہ مڑ کے فرمایا جی جبریل ایک کلیاں لگے جاؤں گے سرکار دوبارہ واپس آئے حضور نے فرمایا جبریل پوچھنا کی چاہنا ہے عرض کی تھی کملی والے 5 ارب تے 4 کروڑ سال گزر گئے میں نو سدرت وسط دیا تیری ظلفان دے کنڈلاں تے پیچو تاب دی قسم ایدو اگلیاں راواں دا تے منوں بھی نہیں پتا پہلی وار کے تیرے آئیے تے بندہ رستہ بھول بھی جاندہ ہے کسی کو رستہ پوچھنا بھی پہ جاندہ ہے عرض کی تھی کون ہے دیوالی ایدو اگلیاں راواں دا تے منوں نہیں پتا عرض کی تھی سونے آگے تے راہ دسن والا بھی کوئی نہیں تسی کلیاں کیویں جاؤ گے میرے آقا نے فرمایا جبریل میں لگا جاواں گا اے راواں میرے لیے نمیاں کوئی نہیں اے سارا کچھ تے میرے سامنے بنیا سارا کچھ تے رب نے میرے سامنے بنایا سے کوئی اجدا آکھیا جی کدوں دی ہو آکھیا میں ادوں دا واں ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا میرے نبی نے فرمایا کنت نبیا و آدم بین الروح والجسد کنت نبیا و آدم بین الماء والطین فرمایا آدم اجے روح تے جسم دے درمیان سن میں اودو بھی نبی سن
آدم اجے مٹی تے پانی دے درمیان اجے گارا بھی نہیں سی گویا آدم نو بناون واسطے فرشتیاں میں ادو بھی نبی سا اے یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم سدرہ تو گزرے